بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے، جو ساری کائنات دا خالق و مالک رازق داتا مشکل کشا حاجت روا فعال لما یرید اور علی کل شیء قدیر ہے۔ لا تعداد بے شمار انگن بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء حبیب خدا محبوب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکات مقدس و مطہرتے ہون۔ صاحبوں اور عزیز ساتھیوں، انبیاء تو بعد اس کائنات اندر سب تو افضل اور اعلیٰ جماعت تے نبی دے صحابہ دی جماعت ہے۔ اور ساڈا ایمان اور عقیدہ یہ ہے آپ دے تمام صحابیاں وچوں اگر کوئی کسی ایک صحابی دا بھی منکر اور گستاخ ہے وہ بندہ ایمان والا ہو سکتا نہیں۔ ہر صحابی دی اپنی اپنی شان ہے، اپنا اپنا مقام ہے، اور 100 اچر اسا سرے تے گنڈ خالق رب ارض و سما نے اپنے قرآن اندر صحابہ دے سچے اور کامل ایمان دی گواہی دے کے یہ بات واضح کر دیتی ہے کہ میرے پیغمبر دے سارے صحابہ جنتی نے، اللہ نے جنت دا سرٹیفکیٹ عطا کر دیتا ہے، اور ایک مرتبہ نہیں کئی مرتبہ قرآن چاہ کیا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ میں اپنے پیغمبر دے صحابیاں تے راضیاں اور میرے نبی دے صحابہ میرے نبی دے جانسار میرے تے راضی نے۔ اور آئیے ذرا غور فرمایا جے
خالق رب ارض و سما نے اپنے قرآن اندر بڑا پیارا اعلان فرما دیتا ہے نبی دے اصحاب دے بارے. مولا فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد بڑو ذرا کاری صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو. اللہ فرماندے نے اولائکا علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. نبی پاک علیہ السلام دے جانثار آپ دے صحابہ آپ دے وفادار نبی نال پیار کرن والے محبتاں کرن والے رب نے صلہ دیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے سونے محبوبہ آئی لوگ ہدایت یافتہ نے اور اے تے کامیابیاں حاصل کرن والے لوگ نے. اللہ پاک دے قرآن نے ایک اور مقام تے اعلان فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے اولائک ھم المؤمنون حقا. فرمایا میرے نبی دے صحابہ نبی دے جانثار اے سچے مومن نے. انہاں دے ایمان دی سچائی دی گواہی اللہ دا قرآن دے رہے ہے. کہتے اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہے. اللہ فرماندے نے اولائک حزب اللہ. فرمایا اے جماعت اصل اندر اللہ دی جماعت ہے. نبی دے صحابیانوں اللہ پاک نے اپنی جماعت آکھے ہے. حضرات آئیے نہ توجہ فرماؤ. اللہ پاک دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے رضی اللہ عنہ ورضوا عنہ. فرمایا میں انہاں تے راضی ہاں اے میرے تے راضی نے. یعنی پتہ لگا ہدایت یافتہ نبی دے صحابہ فلاح پان والے نبی دے صحابہ رب کو لو ڈرن والے نبی دے صحابہ متقی تے پرہیزگار نبی دے صحابہ سچے ایمان والے نبی دے صحابہ ہے تے سارے صحابہ بڑی شان والے نے بڑے مقام والے نے بڑے مرتبے والے نے. بدر والیاں دی شان اپنی ہے احد والیاں دی شان اپنی ہے خندق والیاں دی شان اپنی ہے. پر میں قربان جاواں اج میں نبی دے جس صحابی دا تذکرہ کرنا چاہنا جس صحابی دی سیرت تے روشنی ڈالنا چاہنا. میرے اور تیرے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی حضرت عثمان سب کہتے ہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ دے شان سیرت اور شہادت دے حوالے دے نال یار چند گلاں میں تساں ذرا دے سامنے کرنا چاہنا اور دعا اے کریا کرو اللہ نبی پاک دے صحابہ دے نقشے قدم تے چلن دی توفیق عطا فرما دے. ایک عام بندہ ہے نا سادہ جہا بندہ اپنی بیٹی دا رشتہ کرنا ہے گل بڑی ان مڈی کرنا گا دے بڑی توجہ دے نال ذرا سماعت فرمایا دے سارے جملے دا خلاصہ بیان ہونا گا دے. ایک عام سادہ جہا بندہ ہوئے انہیں اپنی بیٹی دا رشتہ کرنا ہوئے بڑی پون چھن کردہ ہے بڑی دیکھ بھال کردہ ہے بڑی تحقیق کردہ ہے سجیوں کھپیوں پوچھ دائے پوچھ پرتیت کر کے اپنی بیٹی دا رشتہ او دو پکا کرے گا جدو سامنے والے تے مطمئن ہوئے گا. وہ گل انجی ہے نا جدو مطمئن ہوئے گا تے پھر اپنی بیٹی دا رشتہ کرے گا. واہ عثمان نہ تیریاں عظمتاں تو قربان جاما واہ عثمان نہ تیریاں وفاواں تو قربان جاما. نبی نو تیری وفا تیری محبت تیرا ایمان کنا پسند آیا ہوئے گا. اللہ دے پیغمبر نے پیر در پیر اپنی دو بیٹیاں دا نکاح کیتا تے عثمان دے نال کر دیتا ہے.
رضی اللہ تعالی عنہ اس اعتبار دے نال حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شان سارے صحابیاں نالوں منفرد تے جدا نظر آندی ہے۔ اللہ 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 کسے بھی پیغمبر دیاں دو بیٹیاں صرف اور صرف حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، بولو بولو رضی اللہ تعالی عنہ دے نکاح دی اندر نے یہ شان صرف لبی ہے، یہ مقام صرف لبا ہے کہ حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ نو اے مقام تے شان اللہ رب العزت نے عطا فرمایا ہے۔ اور کون عثمان رضی اللہ تعالی عنہ؟ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے آقا علیہ السلام اپنے صحابیاں دے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام حرا پہاڑی تے کھڑے نے، اے پہاڑی اپنی جگہ تے ہلنا شروع کر دین دیئے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس پہاڑی نو مخاطب فرمایا ہے۔ آقا فرماندے نے اسکن حراء فما علیکا الا نبی او صدیق او شہید۔ حضرت پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے حرا رک جا، حرا ٹھہر جاؤ، حرا اپنی جگہ تے ساکت ہو جاؤ، میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات کیسی ذات ہے۔ میرے پیغمبر نے پہاڑ نو حکم دیتا ہے، پہاڑ اپنی جگہ تے ساکت ہو گیا، پہاڑ اپنی جگہ تے رک گیا۔ میرے تیرے واسطے سب کے کہ اسی بھی اللہ دے پیغمبر دا آرڈر جدو سن لئیے، آقا دا حکم جدو آ جائے، سانو چاہیے سر تسلیم میں خم جو مزاج یار میں آئے۔ پیغمبر علیہ السلام دی اطاعت تے فرما برداری ساڈے تے فرض تے ضروری ہو جاندی ہے۔ ساڈا ایمان تقاضا کر دے، ساڈا مسلمان تے مومن ہونا تقاضا کر دے، پیغمبر دی بات سن کے آپ دی بات نو مان لیا جائے، فوراً تسلیم کر لیا جائے۔ ویکھ لے پہاڑ نا اللہ دے پیغمبر نے فرمایا اس کو نہ حراء، اے حراء رک جا، حراء ٹھہر جا اپنی جگہ تے، تو نہیں جاندا تیرے تے ایک نبی کھڑا ہے، ایک شیخ صدیق کھڑا ہے تے تیرے تے دو شہید کھڑے نے۔ میرے پیغمبر دی ذات تو علاوہ اس پہاڑی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ کھڑے۔ اللہ دے پاک پیغمبر تے جناب صدیق اکبر دے علاوہ حضرت عمر بن خطاب اور حضرت عثمان سب کہہ دیو رضی اللہ تعالی عنہما اس پہاڑ تے کھڑے نے۔ حضرت عثمان دی شان اے وے، حضرت عثمان دا مقام اے وے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دی اندر حضرت عثمان دی شہادت دی گواہی دے چھڑی ہے۔ جے نہیں سمجھ آئی تے آؤ توجہ فرماؤ، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دی اندر بیٹھے نے۔ حضرت اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ آپ فرماندیاں نے نبی پاک علیہ السلام اپنے گھر دی اندر بیٹھے نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر کو آندیاں اجازتاں طلب کر دینے۔ آقا علیہ السلام نے اجازتاں دے دیتیاں نے۔ حضرت ابو بکر آئے نے، اپنا مسئلہ پوچھ کے اپنا کم کر کے اپنی ضرورت پوری کر کے چلے گئے۔ سیدنا حضرت عمر آئے رضی اللہ تعالی
تعالی عنہ آمدیاں اجازتاں طلب کر دینے اللہ دے پیغمبر نے اجازتاں دے دی تھیا میرے پیغمبر جی میں بیٹھے نے اسی طرح اپنی جگہ تے اپنی مسند تے بیٹھے رہے نے ابو بکر آئے عمر آئے میرے پیغمبر اسی طرح اپنی جگہ تے بیٹھے رہے تیسرے نمبر تے سیدنا حضرت عثمان سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے اللہ دے پیغمبر کو اندر آندیاں اجازتاں طلب کر دینے آمینہ دلال علیہ السلام نو پتہ لگا عثمان آگے میرے پیغمبر اپنی جگہ تے جتھے لیٹے سن اٹھ کے بہ گئے اللہ دے پیغمبر نے اپنے کپڑے سوارے کر لینے اپنے کپڑے ٹھیک کر کے سیدھے ہو کے بہ گئے آقا علیہ السلام نے حضرت عثمان نو آمدیاں اجازتاں پھر دیتیاں نے جدو صحابی چلے گئے حضرت اما جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ آپ سوال کر دیا نے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم تواڈے کول ابو بکر آئے اپنی جگہ تے اونجی بیٹھے رہے سونے جناب عمر آئے تسی اپنی جگہ تے اونجی بیٹھے رہے جدو حضرت عثمان آئے نے تسی اپنے جگہ تے سدھے ہو کے کپڑے سوارے ٹھیک کر کے بیٹھ گئے ہو آقا جی وجہ کی ہے کہ میرے پیغمبر نے جڑا جواب دیتا ہے ظہورا گاؤں دے اندر رہنے والوں اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ آقا فرمان دینے اے پیاری عائشہ رضی اللہ تعالی عنہ عثمان بڑی حیا والا ہے عثمان بڑی شرم و حیا والا ہے اگر میں اپنی جگہ تے اونجی بیٹھا رہندا جویں میں پہلا بیٹھا سا عثمان میرے نال گل کر دیاں چک جاندے اور مینوں پتہ ہے عثمان اپنا موقف بیان ہی نہیں سی کر سکنا اس واسطے میں اپنی جگہ تے اٹھ کے تے سیدھا ہو کے کپڑے سوارے کر کے بہ گیا ایک اور دی سماعت فرماؤ میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دوسری حدیث اندر ہے آقا فرماندے نے عائشہ جدے تو آسمان دے فرشتے حیا کر دینے میں محمد کیوں نہ حیا کراں عثمان تے او شخصیت فرمایا جدے کولوں آسمان دے فرشتے بھی حیا کر دینے آسمان دے فرشتے بھی حیا کر دینے تے میں رب دا پیغمبر میں اللہ دا نبی میں محمد صلی اللہ علیہ وسلم کیوں نہ عثمان دے کولوں حیا کراں حضرات حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے او وفادار صحابی نے نبی پاک علیہ السلام دے او وفا شعار صحابی نے اللہ اللہ کئی مرتبہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اللہ دے پیغمبر نے دنیا تے جنت دیاں بشارتاں سنائیاں نے امام دی گواہی اللہ دا قرآن دے رہے آئے اور میں قربان جاواں آؤ نا جو شروع دی اندر میں آیت پڑھی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے قرآن اتارے اللہ فرمان دینے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین یہ کری کیا چھوڑو سبحان ٹھیلے ٹھیلے کیوں رہندے ہو بڑے بڑے اچھے خطیب تواڈے کول ماشاءاللہ آئے نے تواڈا ذوق تے زیادہ ہونا چاہیے شوق زیادہ ہونا چاہیے اور پھر نبی دے صحابہ دا تذکرہ ہے صحابیات دے ایمان دا تذکرہ ہے اے مہینہ شروع ہون والا ہے جدے وچ صحابیات تے تبرہ بازی کیتی جائے گی صحابیات دے ایمان تے شک کیتا جائے گا اور رب کعبہ دی قسم جیڑا صحابیات دے ایمان تے شک کرے اور بولو او آپ تے ایمان ہو سکتا ہے نبی دے صحابہ اچھے سن اچھے نے تے قیامت تک اچھے رہن گے شان نبی دے صحابہ دی اچھی رہے گی اللہ اللہ آؤ ذرا توجہ فرماؤ اللہ ذوالجلال فرمان دینے لقد رضی اللہ عن المؤمنین
شوق تہاڈا ذرا زیادہ ہونا چاہیے تانوں بلانا ہے میں بلانا ہے گجرانوالے دے خطیب ساڈی عادت ہے کہ مجمع جنی در بولے نہ اسی سمجھنے کہ ہورے چپ کر کے بیٹھے نہیں ستے نے اس واسطے ستے نہیں جا کے رہنا ہے لقد رضی اللہ عن المؤمنین ماشاءاللہ اللہ تہاڈا دعا قبول فرمائے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ رب العزت دا قرآن اعلان کر رہے ہیں حضرات میں اشارہ کردہ جامع صلح حدیبیہ دا اللہ پاک نے منظر بیان فرمایا سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اللہ رب العزت دے پاک پیغمبر علیہ السلام نے اپنا ایلچی بنایا اپنا قاصد بنا کے اپنا پیغام رسا بنا کے آقا علیہ السلام نے مکہ روانہ فرمایا میں عثمان دی وفا دا تذکرہ کرنا چاہنا عثمان دے پیار دا تذکرہ کرنا چاہنا عثمان دے امام دا تذکرہ کرنا چاہنا عثمان دی محبت دا تذکرہ کرنا چاہنا سارے صحابہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال عمرہ کرم دی نیت دے نال آئے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت عثمان نو اپنا قاصد بنا کے تے مکہ روانہ فرمایا آ فرماندے نے مکے والیو اسی لڑائی کرن دے ارادے نال نہیں آئے اسی تے صرف بیت اللہ دا طواف کرن دے ارادے دے نال آئے اے پیارے عثمان جا میرا پیغام جا کے مکے والیاں نو دس دے انہاں نو کہہ دیو اسی لڑائی دے ارادے نال نہیں آئے عثمان چل دے مکہ مکرمہ پہنچے نے اللہ اکبر گل بات ہوئی ہے مکے والے آندے نے عثمان یار تو طواف کر لے بیت اللہ دا اسی تینو اجازتاں دینے دل عثمان دا بڑا پیا کردا ہے دل بڑا ترسدا ہے پیا اکھاں بڑا تڑپ دیا نے پیا بیت اللہ دا دیدار ہو جائے بیت اللہ نو ویکھ لمبا بیت اللہ دا طواف ہو جائے آندے نے عثمان تو ساڈا رشتہ دار ہے عثمان ساڈے تیرے نال تعلق بڑے نے اگر تیرا ارادہ ہوئے تو بیت اللہ دا طواف کر لے اسی تینوں روکاں گے نہیں اسی تینوں اجازتہ دے رہے ہیں پر عثمان گل سن لے اسی محمد صلی اللہ علیہ وسلم آپ دے دوسرے صحابانوں بیت اللہ دے عمرے دی اجازت نہیں دیا گے بیت اللہ دے طواف دی اجازت نہیں دیا گے اور عثمان چاندے آپ بیت اللہ دا طواف کر سکتے سن بیت اللہ دی زیارت کر سکتے سن بیت اللہ دا عمرہ کر سکتے سن ہائے ہائے دل کہتا ہے بیت اللہ دا طواف کر لے بیت اللہ دا عمرہ کر لے پر ایمان کی آندہ ہے عثمان نبی تو بغیر بیت اللہ دا طواف کرنا نبی تو بغیر بیت اللہ دا طواف نہیں کرنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے آپ فرماندے نے مکے والیو گل سن لو اگر عثمان طواف کرے گا بیت اللہ دا عمرہ کرے گا تے نبی محمد دی معیت اندر کرے گا گل سن لو آقا تو بغیر عثمان کبھی بھی عمرہ کر نہیں سکتا عثمان بیت اللہ دا طواف نہیں کر سکتا واہ عثمان میں تیری عظمتاں تو قربان جاواں میں تیری شاناں تو قربان جاواں عثمان نے وفا کی تھی پیغمبر نال محبت دا تے وفا دا ثبوت دے دیتا ہے خبر پھیل جاندی ہے مکے والے عثمان رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا ہے میں قربان جاواں ایک درخت دے نیچے میرے پیغمبر بیٹھے نے ادھر ویکھ لے جیڑا کوئی رب نال وفا کرے یا اللہ دے پیغمبر نال وفا کرے ظہورا پنڈ تے سیال کوٹ دے پاسیو اللہ دی قسم دے اللہ دے پیغمبر بھی او دے نال وفا کر دینے آسمان والا
रब भी ओदे नाल वफा करदा ते वफा दा तरीका की है इधर वेख लै रब अपने पैगंबर नूं दस सकदे ने सोनिया ए खबर झूठी है फिक्र ना कर ये ते अफवाह फैलाई गई है पर मेरे रब ने अपने पैगंबर नूं वही दे जरिए अजे नहीं दसिया एदी वजह की है रब वेखना चाहते ने अल्लाह दुनिया नूं वखाना चाहते ने नबी ते सहाबियां दा आपस अंदर प्यार की है नबी ते सहाबियां दी आपस अंदर वफा की है नबी दे जान सारा दी नबी दे नाल वफा की है दरख्त दे थल्ले मेरे पैगंबर बैठे ने ते चश्मे फलक ने इंज दा नजारा वेखिया मेरे पैगंबर इंज करके अपना हाथ कर देने आका फरमांदे ने सहाबियो अज मेरे हाथ ते बैत करो ए बैत कादी लई जा रही है वाह उस्मान मैं तेरी अजमत तो कुर्बान जावा ए वफा उस्मान उस्मान दी वफा दी बैत उस्मान दी मुहब्बत दी बैत मेरे पैगंबर ने उस्मान दी शहादत दा बदला लैन वास्ते वफा फिर साबर करन वास्ते कि अल्लाह दे पैगंबर ने बैत कीती है मेरे पैगंबर भी दसना चाहते ने और कायनात वालियो उस्मान ओ शख्सियत हालां मेरे पैगंबर असलहा लेके नहीं गए मेरे पैगंबर लड़ाई ते जंग दे इरादे दे नाल नहीं गए पर पैगंबर ने दसिया लोग उस्मान ओ शख्सियत जिदी शहादत दा बदला लैन वास्ते मैनू अपने सहाबा दियां कुर्बानियां भी पेश करनियां पैन ते मैं कर देवांगा मेरे पैगंबर ने साबित कीता आका फरमांदे ने सहाबियो अज मेरे हाथ ते हाथ रख के बैत करो असी मक्के वालियां कोलो उस्मान दी शहादत दा बदला लेके जावांगे मैं कुर्बान जावां सब तो पहला मेरे पैगंबर दा हाथ इथे हाथ दे उते सहाबा हाथ रख के 1400 सहाबा हाथ रख के ते बैत पे कर देने बैत का दिए सहाबा की कहना चाहते ने सहाबा साबित की करना चाहते ने सोने महबूबा जिवें तुहाडा आर्डर है जिवें तुहाडा हुक्म है आका जी तुहाडे हुक्म तो तुहाडे आर्डर तो असी सारे अपनी जाना कुर्बान करने वास्ते भी तैयार मेरे पैगंबर ने बैत लई है सारे सहाबियां दा हाथ रखे है ते मेरे पाक नबी अलैहि सलाम अपना दूसरा हाथ जेड़ा सहाबियां दे हाथ ते रख के ते आका फरमांदे ने आ हाथ जेड़ा उस्मान दी तरफों इंज समझो उस्मान दा हाथ अगर उस्मान जिंदा है ओदे हिस्से दी बैत मैं मुहम्मद आप पे करना सल्लल्लाहु कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया ए दे हाथ ते मेरे पैगंबर ने अपने हाथ नो सहाबी जनाबे उस्मान रजी अल्लाह तआला अन्हु दा हाथ आखे आका फरमांदे ने ए मेरा हाथ ते ए उस्मान दा हाथ आसमाना तो आवाज आउंदी है अल्लाह फरमांदे ने महबूबा तेरे सहाबियां दा जज्बा ते इसार वेख के इन्हां दी मुहब्बत वेख के मैं रब कोलों भी नहीं रहा गया आका फरमांदे ने सोनिया इन्हां सहाबा नूं दस दे इन्हां दे हाथ दे उत्ते तेरे हाथ ते इन्हां दा हाथ इन्हां दे हाथ ते आसमान वाले दा हाथ अल्लाह रब्बुल इज्जत दा कुरान ऐलान कर रहा है इस बात दा तज़किरा रब दा कुरान कर रहा है अल्लाह फरमांदे ने लक़द रज़ी अल्लाहु अनिल मुअमिनीन इज़ युबायिऊनका तहता शजरति फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम फ़अनज़ल सकीनता अलैहिम व असाबहुम फतहन करीबा अल्लाह पाक ने ऐलान कर दिता है अल्लाह फरमांदे ने सोने महबूबा गवाह हो जा जिन्ने तेरे हाथ ते हाथ रख के बैत करन वाले ने इन्हां सारियां ते आसमान वाला रब राजी है
بولو اینا تے اسمان والا رب، اینا تے اسمان والا رب راضی ہے۔ الظہورہ گاؤں دے باسیو اسی نماز پڑھیے، نیت کیے اللہ راضی ہو جائے، اسی حج کریے نیت کیے اللہ راضی ہو جائے، اسی صدقہ خیرات کریے، قرآن دی تلاوت کریے نیت کیے اللہ راضی ہو جائے۔ پر پھر بھی کوئی بندہ پکا نہیں کہہ سکتا کہ رب واقعی ساڈے تے راضی ہے۔ پر میں قربان جاواں نبی دے صحابہ او صحابہ نے جنہ دے بارے اللہ کہہ رہے نے لقد رضی اللہ عن المؤمنین، اللہ فرماندے نے میں نہ تے راضی ہاں۔ تے چل پھر تیرا ذوق تھوڑا جہا تازہ ہو جائے، پیار تے محبت دا اظہار کردا جاواں۔ میں تے گلی گلی نگر نگر کہہ رہا ہاں نبی دے صحابہ کیڑے صحابہ نے، آؤ ذرا توجہ فرما لو۔ اصحاب ستارے آقا چل تو مل کوئی زورت نہیں، کوئی نہیں ماندا تے ساڈا کوئی زور ہے، ساڈا تے کوئی زور نہیں۔ اسی صرف اینی گل کہنا چاہنے ہاں جیڑا نبی دے صحابہ دا گستاخ ہے، نبی دے صحابہ تے تبرہ کر دے، نبی دے صحابہ دے ایمان تے شک کر دے، گالی کر دے، اسی تے صرف اینی گل کہاں گے جیڑی سونے پیغمبر نے آکھیے اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم، جیڑا صحابہ نو گالاں کڈے میرے نبی نے کہا تسی صرف اینا کیا کرو تواڈے تے اللہ دی لعنت ہو۔ اسی اور کوئی زیادہ گل بولو کہندے، بولو جڑے صحابہ دے گستاخ نے لعنتی نے، بولو صحابہ دے گستاخ، صحابہ دے گستاخ لعنتی نے۔ اصحاب ستارے آقا چل تو مل کوئی زورت نہیں، اصحاب محمد دا گلشن، اصحاب محمد دا گلشن تو مل کوئی زورت نہیں ہے۔ رب سغنیل جوڑ بنائے کر ٹھر ٹھر کے نال سوائے ہیں، سائی نال کے یاراں دامس کر تو مل کوئی زورت نہیں۔ اگلا جملہ بڑے پیار والا، بڑی محبت والا، توجہ فرمایا تھے اللہ اللہ اللہ۔ رب پاک صحابہ تے راضی ہے جتی جنا پیار دی بازی ہے، رب پاک صحابہ تے راضی ہے جتی جنا پیار دی بازی ہے۔ گئے وار نبی تو تن مل دن، گئے وار نبی تو تن مل دن، تو مل کوئی زورت نہیں۔ اور گل بڑی پیاری ہے، اگر آج دا ایمان جیڑا صحابہ نال پیار کردہ ہے، جیڑا صحابہ نال محبت کردہ ہے، کسی دی زبان چپ نہیں رہ گیا۔ گل بڑے پیار والی توجہ نال سنے آتے ہیں۔ اے دولت عشق حبیب دیے، اے تے کھیڈ ساری نصیب دیے، کہ روضہ پاک بنے مدفن تو مل کوئی زورت نہیں۔ اصحاب محمد تا گلشن تو مل کوئی زورت نہیں۔ میں قربان جاواں کون عثمان رضی اللہ
اللہ تعالی عنہ حضرت سیدنا عمر بن خطاب سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرت سیدنا عمر دی پیاری بیٹی سیدہ ام المومنین حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ بیوہ ہو گئیاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابی چلدے چلدے حضرت ابو بکر دے کول پہنچے آپ فرماندے نے ابو بکر یار میری بیٹی نال نکاح کر لو ابو بکر نے خاموشی اختیار کیتی ہے حضرت عمر چلدے چلدے سیدنا عثمان دے کول آئے رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے اے اللہ دے پیارے پیغمبر دے صحابی عثمان یار میری بیٹی بیوہ ہو گئی ہے اینا دے نال نکاح فرما لو عثمان بھی چپکار ہے حضرت عمر نو بڑا غصہ چڑھیا جلالی طبیعت نے غصہ چڑھیا بڑا کہ میں اپنی بیٹی دا رشتہ آپ لے کے گیا ہوا نہ ابو بکر نے جواب دیتا ہے نہ جناب عثمان نے جواب دیتا ہے اصل گل کی ہے کہ میرے پیغمبر علیہ السلام نے اپنے ان صحابیاں دے سامنے حضرت عمر دی بیٹی نال نکاح دا ارادے دا ظاہر فرمایا ہے اظہار کیتا ہے اس واسطے دوویں صحابی چپ نے جواب نہیں دیتا عمر چلدے چلدے میرے پیغمبر دے کول پہنچے آپ فرماندے نے سونیا میں اپنی بیٹی دا رشتہ ابو بکر دے سامنے بھی پیش کیتا ہے عمر دے سامنے بھی پیش کیتا ہے لیکن اینا دونوں نے کوئی جواب نہیں دیتا خاموش رہنے تے میرے آقا نے ایک گل کی تھی ہے آقا فرماندے نے عمر فکر نہ کر تیری بیٹی نو عثمان تو چنگا رشتہ لبے گا تے حضرت عثمان نو تیری بیٹی نالو چنگی بیوی لب جائے گی انہاں نو چنگا رشتہ لبے گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی دے نال اللہ دے نبی نے آپ نکاح فرمایا ہے اپنی بیٹی دے نال حضرت عثمان دا نکاح فرمایا ہے اور کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ حضرات جنت دیاں خوشخبریاں تے ایک پاس ہے میرے پیغمبر نے کئی مقامات تے فرمایا عثمان فی الجنہ عثمان جنتی ہے عثمان فی الجنہ عثمان جنتی ہے پر میں قربان جاواں اے میرے پیغمبر دے اونا صحابیاں دے بچوں ایک صحابی نے جنہاں نے میرے نبی نال جنت دا سودا کر لیا عثمان ہے جنہ دو مرتبہ اللہ دے پیغمبر دے نال جنت دا سودا کیتا ہے دنیا تے جنت دا سودا فرمایا آج کوئی عثمان دی گستاخی کرے آج کوئی عثمان دے ایمان تے شک کرے آج کوئی عثمان دے بارے تبرہ بازی کرے رب کبریا دی قسمیں آپ تے بےمان ہو سکتا ہے جہنمی ہو سکتا ہے عثمان کل بھی اونچا سی عثمان اج بھی عثمان دی عظمت دا بولو کوئی مقابلہ کر سکتا سارے صحابیاں دی اپنی اپنی شان ہے عثمان تیری شان ہی وکھری ہے ہائے ہائے عثمان بولو عثمان دی شان ہی آیا عثمان ملی شان وکھری جنت دی آقا دیتی خوش خبری آیا عثمان ملی شان وکھری جنت دی آقا دیتی خوش خبری کل سوم تے رقیہ واریاں جنہ جنہ آقا نال لایا یاریاں جنہ جنہ آقا نال لایا یاریاں آمنہ دے لال نے چاہیاں ذمہ داریاں اللہ دے نبی علیہ السلام مدینے گئے مدینے ویچ ایک کی کنویں بیرے روما یہودی دا قبضہ ہے پانی مول ویچ دے تے میرے آقا فرمان دینے کونے جیڑا کنواں خرید کے وقف کرے گا میں محمد جنت دی ضمانت دینا نبی دی زبان تے اللہ دا قرآن وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی یزانی شہید یاد آئے کہہ دو رحمت اللہ علیہ یہ کری کہہ دو رحمت اللہ علیہ فرمایا کر دے سن مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل
مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل، جبرائیل ہرگز نہ گفتے تا نہ گفتے کردگار، کہ اللہ دے نبی اونی دیر تک بول دے نہیں جنی دیر تک جبریل نہ آ جائے، تے جبریل اونی دیر تک آتا نہیں جب تک آسمان والا رب نہ کل چھڑ۔ گویا وہی رب دیئے، حکم رب تے آڈر رب دائے، جیڑا بیرے رومہ خریدے گا اللہ تعالیٰ دے محبوب نبی فرماندے نے میں جنت دی ضمانت تے گارنٹی دینا۔ حضرت عثمان گئے یہودی دے نال جا کے گل بات کی تھی، وہ آندہ جی میں نہیں دینا کنواں۔ حضرت عثمان اللہ نے بڑا دنا بنایا سی تے بڑے سیاستدان جن حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے چل انج کم کر ادھا کنواں مینوں دے دے۔ انہیں کہا جا مطلب کی ہے، انہیں کہا پیسے لے لے جننے لینے نہیں، ایک دن ساڈی واری ایک دن تیری واری، ایک دن تو پانی ویچ ایک دن ساڈی واری۔ انہوں سمجھ کوئی نہ آئی تے مشرک ہوندا بھی انا ہی ہے، بولو مشرک ہے، اور مشرک ہوندا ہی انا ہے۔ انہیں کہا ٹھیک ہے کوئی نہیں گل، 25,000 درہم دے نال حضرت عثمان نے کنواں خرید لیا تے آگے اللہ دے نبی سونے پیغمبر جی ایک دن واری مسلمانہ دیئے ایک دن یہودی دا قبضہ ہوئے گا۔ اللہ دے نبی بڑے راضی ہوئے، فرمایا عثمان تو کامیاب ہو گیا ہے، اور کامیابی کہنجے جس دن مسلمانہ دی واری ہوندی ہے اگلے دن دا پانی بھر کے بھی لے آ جاندے ہیں۔ اور یہودی بہر انہا سٹا کوئے تھے، ایک دن آیا آندہ عثمان انج کم کر سارا ہی خرید لے، کہو سبحان سارا کنواں خرید لے۔ حضرت عثمان نے 40,000 درہم نال سارا کنواں خرید کے مسلمانہ دے نام وقف کر دیتا ہے۔ اے او مٹھا کنواں جیڑا عثمان نے خرید کے مسلمانہ دے نام کیتا ہے تے رب کو لو جنت لے لئیے تے مور آمنہ دے لال دی لگ گئی، جتھے اللہ دے نبی دی مور لگ جائے۔ اب بولو او گل جھوٹی ہو سکتی، مور میرے پیغمبر دی لگ گئی ہے۔ دوسرا موقع آیا، آقا فرماندے نے کون جیڑا زمین خریدے مسجد نبوی دے نال جیڑی لگی زمین ہے انہوں خرید کے مسلمانہ دے نام وقف کر دے وے، مسجد دے نام مسجد دی تو سیدھا سبب بنے میں جنت دی بشارت دینا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ گئے نے انہاں دے مالک نال گل کیتی ہے، زمین خریدی ہے، مو منگی رقم دیتی ہے تے میرے پیغمبر کو لائے آکے فرماندے نے اللہ دے نبی جی اے زمین دا آج میں مالکاں تے سونیا میں زمین دا مالک توانو بنانا وا۔ آقا جی میں چاہے جو چاہے کر سکتی ہو۔ آقا فرماندے نے عثمان انہوں مسجد نبوی دے نال ملا دے، مسجد نبوی دی توسیع ہو جائے، عثمان تیرے واسطے جنت دیا گارنٹیاں نے۔ میں قربان جاواں اے دو موقع نے جدو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اللہ دے پیغمبر دے نال جنت دا سودا فرمایا، جنگ موتا دی تیاری واسطے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ چل دے میرے پیغمبر دے کول آئے، آکے اللہ دے نبی دی جولی دی اندر 1000 درہم تے دینار ڈالے آئے تے میرے پاک پیغمبر علیہ السلام حضرات توجہ فرمایا جے اونا درہماں تے دیناراں نو اپنے ہاتھ دے اندر کدی سجے ہاتھ اندر کدی کھبے ہاتھ دے اندر الٹ پلٹ کر رہے نے تے میرے آقا فرماندے نے اے کائنات والے سن لو ما ذرہ عثمان ما عمل بعد اليوم۔ میرے پیغمبر نے کہہ دیتا ہے آقا نے قیامت تک دے آن والے منکرین عثمان دے اینا دے چہریاں تے مورا لا دیتی ہے، اینا دے عقیدیاں تے اللہ دے پیغمبر نے مور لا کے دس دیتا ہے کہ غلط عقائد والے نے فرمایا عثمان آج میں محمد گارنٹی دینا آج تو بعد کوئی عمل بھی کر لے اللہ تینوں جنت عطا کر چھڑیے، کوئی عمل تینوں نقصان نہیں پہنچا سکتا۔ حضرات کون عثمان رضی اللہ تعالی عنہ میں پڑھ رہا سب حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جس دن حضرت علی دی شادی سب کہتی ہو رضی اللہ تعالی عنہ تے میرے پیغمبر نے فرمایا اے پیارے علی جاؤ جا کے شادی دی تیاری کر لو، کر دی
شے ہے تے سونیا صرف زیرہ ہے جنوں پا کے میں میدان دے اندر لڑنا وا اے زیرہ لے کے نکلے نے مختلف لوگاں دے کول ریٹ لوایا تے چل دے حضرت عثمان دے کول پہنچے علی رضی اللہ تعالی عنہ میرے عثمان فرماندے نے آ علی کے شرارت نہ لایا عثمان میں زیرہ بیچنا چاہنا نبی دی بیٹی دے نال میری شادی ہے عثمان میں تیری وفا تو اہل بیت نال میں تیری محبت تو قربان جاواں میرے پاک پیغمبر دا صحابی سب تو زیادہ ریٹ لگائے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی زیرہ دا سب تو زیادہ ریٹ لگا کے درہم دینار دے چھڑے پیسے دے چھڑے حضرت علی فرماندے نے میں بڑا راضی میں بڑا خوش کہ زیرہ مہنگی ویک گئی ہے چلو شادی دے اخراجات انتظامات اچھے طریقے نال بخوبی انجام پا جان گے آپ فرماندے نے میں جدو واپس مڑیا اج میں تھوڑی جی دور گیا ہوں پچھو آواز آندی ہے علی سب کہتی ہے رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے عثمان دی آواز آئی ہے تے میں پیچھے پرت کے ویکھے ہے میں نے عثمان بلا رہے نے آندے نے دل وچ ڈر پیدا ہو گیا کتے عثمان سودا واپس نہ کر لوے لیکن فرماندے نے جدو میں کول گیا تے حضرت عثمان فرماندے نے علی اس زیرہ نال کی کر دے سو فرمایا عثمان میں پا کے تے اللہ دی راہ دے وچ دشمناں دے نال لڑائی کرنا وا حضرت عثمان فرماندے نے علی پیسے بھی لے جا تے زیرہ عثمان والو تحفہ لے جا اے زیرہ پا کے تو لڑے گا اللہ عثمان نو بھی ثواب عطا کر دے گا کون عثمان بڑیا محبتاں نے بڑا پیار نبی دے صحابیاں نال بڑا پیار نبی پاک علیہ السلام دے اہل بیت دے نال کیوں نہ پیار کرل اللہ دا قرآن آندا ہے کہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اللہ عثمان دی محبت کی ہے عثمان دا پیار کی ہے حضرات اشارہ کردہ جوان 6 سال حکومت دے بڑے سونے گزرے نے بڑے آلہ گزرے نے دوسرے 6 سال حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی حکومت دے یہ دے وچ فتنے اٹھنا شروع ہو گئے باغیاں دی بغاوت ویکن اندر آ رہی ہے باغی اٹھ رہے نے اللہ اللہ گل ود گئی ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو انہاں دے گھر دے اندر محصور کر دیتا گیا ہے مسجد وچ نہیں جان دیتا جاندا صحابی جمع ہو کے حضرت عثمان دے کول آئے رضی اللہ تعالی عنہ تے حضرت عثمان نو فرماندے نے امیر المومنین اجازت چاہی دیا میں اچھی امنا باقیہ دے نال لڑنا چاہنے وہاں صحابی تے ایسے نے جنہاں نے قسم اٹھا کے آکھی ہے رب دی قسم ہے انہاں باقیہ دے نال لڑنا جیڑا فرض ہو گیا ہے کہ میں قربان جاواں میرے عثمان کی آندے نے گل سن لو جیڑا میری اطاعت کر دے جدے تے عثمان دی اطاعت واجب ہے انہوں چاہیے میری گل مان لے اج تے وقت آیا اج تے پتہ لگے گا کون عثمان دا پیار کرن والا ہے کون عثمان دی گل منن والا ہے اللہ اللہ آپ فرماندے نے لوگو اللہ دے پیغمبر دے شہر دیا اینا گلیاں دی اندر جتھے نبی دے پیراں دی تلیاں لگیاں نے اینا گلیاں وچ عثمان خون نہیں ویکھ سکدا اینا گلیاں نو خون دے نال رنگین نہیں ویکھ سکدا رب کعبہ دی قسم ہے چند مٹھی پر باقی نے عثمان چاندے اینا دی ایٹ نال ایٹ وجھا دیندے عثمان چاندے اینا نو ختم کرا دیندے تباہ و برباد کر دیندے ساری طاقت عثمان رکھ دینے لیکن آپ فرماندے نے میں نبی دیا اینا گلیاں دے وچ جتھے نبی دے پیراں دیا تلیاں لگیاں نے ایتھے میں خون نہیں ویکھ سکدا اللہ اللہ ایک دن عثمان رضی اللہ تعالی عنہ کھڑکی دے وچوں منہ باہر کڈیا تے آپ فرماندے نے لوگو میری گل تے سنو اوئی کو
کدواں بیرے روما جیڑا عثمان نے خرید کے مسلمانہ دینا وقف کر دیتا ہے اج اس کوے دا مینوں پانی نہیں پین دیندا اے مسجد نبوی اوہی مسجد نبوی ہے جدی توسیع واسطے پیغمبر دے آرڈر تے میں جگہ خرید کے تینوں توسیع کیتا ہے اج اوتھے نماز پڑھن دی اجازت نہیں دیندا باغیو میرے خون دے پیاسیو گل سن لو حالا میں نبی پاک دے کولو سنے آقا فرماندے نے تین وجہ تو کسے نو قتل کرنا جائز ہے پہلی وجہ اے وے اگر اسلام دے بعد کفر چ چلا جائے مرتد ہو جائے تے مرتد دے قتل واجب ہو جاندا ہے اے دا خون واجب ہو جاندا ہے اینو قتل کرنا چاہیدا ہے لیکن سن لو جس دن دا عثمان نے کلمہ پڑھیا ہے عثمان کفر دی اندر جانا تے بڑی دور دی گل ہے جس ہاتھ دے نال میں نبی دے ہاتھ تے رکھ کے بیعت کیتی ہے او ہاتھ اج تک عثمان نے اپنی شرمگاہ نو نہیں لایا اور باغیو گل سن لو اج بھی میرے دل دی اندر اللہ دی توحید تے پیغمبر دی رسالت ہے دوجی وجہ کسے نو قتل کرن دی اے وے اگر کوئی شادی شدہ ہو کے زنا کر دے تے اسلام اندر نو قتل کر دے اب باغیو سن لو عثمان تے زمانہ جلیت جوی کدی کسے دیا عزتاں والے نہیں ویکھیا عثمان تے عثمان جی دی حیات دی گواہی اللہ دا قرآن دیندا ہے نبی علیہ السلام دی زبان دیندی ہے آقا علیہ السلام دے صحابی ہے آپ فرماندے نے دوسرے نمبر تیسرے نمبر تے جنہوں قتل کرنا جائز ہے میرے پیغمبر فرماندے نے جیڑا کسی نو نہ حق قتل کرے انہوں قتل کرنا جائز ہے آج تک میں کسی نو نہ حق قتل نہیں کیتا کیوں میرے خون دے پیاسے بن گئے ہو کیوں میری جان دے دشمن بن گئے ہو تے سن لو میرے پیغمبر نے آکھیا سی عثمان اللہ تینوں ایک کمیز پہنائے گا لوکی تیری کمیز لان دے کوشش کرن گے عثمان یاد رکھ لے کمیز نہیں لانی جو مرضی ہو جائے عثمان فرمان دینے اوے حکومتہ کی چیز نے بیٹی اپنی جان قربان کر دیا پر میرے نبی نے آکھے ہے کمیز نہیں لانی نبی نے حکم دی پاسداری دے واسطے عثمان مزابت بھی نہیں کرے گا کہ عثمان خلافتہ بھی نہیں چھڑ سکتا ایک دن ستے نے صبح بیدار ہوئے کچھ صحابی کولنے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو فرمان دینے او صحابیو او ساتھیو اج میں تو انو اپنی ایک خواب سنانا چاہنا ہوا رات میں نو خواب آئیے تے خواب اندر آمینہ تے لال ملے نے ابو بکر تے عمر بھی نال نے میں قربان جاواں تے میرے نبی نے آکھی ہے عثمان اج روزہ جیڑا ساڑے کو لا کے افطار کر 40 دنوں دا پیاسا عثمان کوئی شے کھانوں مل دی نہیں تے جے مل جائے تے کھا کے شکر کر دے حتیٰ کہ نمک دے نال حضرت عثمان روزہ رکھ دے بھی رہے تے افطار بھی کر دے رہے میں قربان جاواں او کائنات والے ہو عثمان زیادہ تر قرآن دی تلاوت کر دے اپنا وقت گزار دینے 18 ذوالحجہ دا دینے عثمان اپنے کمرے وچ بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت پہ کر دینے اللہ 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 ایک باغی گیا دیوار پھلانت کر کے اس بیمان لے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے سینے تے تلوار دا وار کیتے صحابہ فرمان دینے خون دا پہلا قطرہ اللہ دے قرآن دی ایتا تے دیکھ دے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ عزت حضرت عثمان دے خون دا قطرہ دیکھ دائے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا ہاتھ جیڑا سجا کٹ دیتا جاندے تے میرے عثمان فرما دینے اوے ہاتھ کٹن والے گل سن لے اے اوہی ہاتھ جن نے اللہ دے پیغمبر دی وحی لکھی ہے جن نے سورہ حجرات تو لے کے قرآن دے آخر تک رب دا قرآن لکھی ہے جو سے آتنو تو کٹ دیتا ہے ایک باغی اگے بڑھ دائے عثمان دی گردن تے چھری ہے عثمان دی گردن تے تلوار چلان لگ دے حضرت نائلہ رضی اللہ تعالی عنہ خاتون اول میرے عثمان دی زوجہ کے کھڑی ہے
انہیں جلدی دے نال اگے آگے ہاتھ کر دیتا ہے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی بیوی دا ہاتھ کٹ گیا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی گردن تے تلوار چلا کے تے آپ کو شہید کر دیتا جاندا ہے. او کائنات والیو رب کعبہ بھی قسم ہے عثمان تے ہووے جدیاں وفاواں دا ذکر اللہ دا قرآن کردا ہے, جدے ایمان دا ذکر اللہ دا قرآن کردا ہے, جدی حیات دا ذکر اللہ دا قرآن کردا ہے. رب کعبہ بھی قسم دے لوگو عثمان کل بھی جنتی ہے, عثمان آج بھی جنتی ہے, عثمان قیامت تک جنتی ہے, بعد ابدر بھی جنتی ہے. عثمان دا ایمان آلہ ہے, عثمان دی وفا آلہ ہے, عثمان دا پیار آلہ ہے. جیڑے عثمان دے دشمن ہے, جیڑے عثمان دے تبرہ کر دینے, جیڑے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے جناب تبرہ بازی تے زبان درازی کر دینے, ساڑا ایمان ہے وے, ساڑا عقیدہ ہے وے, او پکا بے ایمان ہے. قیامت تک جہنم میں سڑے گا تے قیامت تو بعد اللہ دی دوزخ دی اندر سڑدا رہے گا, ہمیشہ جلدا رہے گا, ہمیشہ سڑدا رہے گا. عثمان کل بھی اچھا سی, عثمان اج بھی اچھا ہے. عثمان دی شان کل بھی بڑی سی, اج بھی بڑی ہے. عثمان دی شان کوئی چانوال منہ کر کے تھوکے او دی تھوک چانوال بولو جا سکتی, او دے اپنے منہ تے ڈگے گی. عثمان رضی اللہ تعالی عنہ اللہ دی قسم ہے بڑی عظمت بڑی شان والے میرے پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے فرمایا سی, عثمان اگر میں محمد دیاں اج 40 بیٹیاں بھی ہوندیاں پے در پہ تیرے نکاح دی اندر دے چھڑدا. میرے نبی دسنا چاہندے نے کائنات والے ہو وفات سارے صحابہ دی بڑی ہے پر عثمان دی وفات سب تو وکھری ہے, عثمان دا پیار سب تو وکھرا ہے. عرش بری تے چرچا عثمان با حیا دا, اچھی کیا چھڑو سبحان اللہ. آخری کالے بل تو اڑی جان چھٹڑ گئی ہے, توجہ فرمایا جائے. عرش بری تے چرچا عثمان با حیا دا, رتبہ خدا بدھایا, رتبہ خدا بدھایا محمد مصطفیٰ دا. عرش بری تے چرچا عثمان با حیا دا, سرکار جے نہ ہوون نہ میں طواف کر ساں, سرکار نال جی ساں, سرکار نال مر ساں. عثمان دے دل دے اندر, عثمان دے دل دے اندر ہے عشق مصطفیٰ دا. عرش بری تے چرچا عثمان با حیا دا. عثمان تیرے وانگوں مظلوم غور کوئی نہیں, 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں, ملیا نہ گھر دا پانی, ملیا نہ گھر دا پانی ہے ظلم تغادا. عرش بری تے چرچا عثمان با حیا دا. اللہ صحیح معنی دے اندر مینوں اور توانوں نبی پاک علیہ السلام دے صحابہ دا سچا محب بنائے اور انہاں دے نقش قدم تے اللہ چلن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.